آئے اہل سنت ہی اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والضحى واللیل اذا سجا آمنت باللہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ فی القرآن المجید والفرقان الحمید ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين چونکہ سردی ہے سردی نو اتارنا سے نات مل کے پڑھ لینے تاکہ جڑا کوئی لمحے ساڑھے ذکر گزرن ہو ذرا بیدار ہو کے گزر جائے سارے بچے بھی ایک دفعہ خاموشی اختیار کرو چھوٹے تھی بیاج یا انہاں تو ایک ادھر گال دے خدائے چوندہ جہاں تے نبی نبی ہوئے خدائے چوندہ جہاں تے نبی نبی ہوئے نبی چوندہ جہاں تے علی علی ہوئے خدائے چوندہ جہاں تے نبی نبی آواز نال آواز ملا کے کہہ لو خدائے چوندہ جہاں تے نبی نبی ہوئے نبی چوندہ جہاں تے علی علی ہوئے خدائے چوندہ جہاں تے نبی نبی ہوئے سویر بان کے سوالی یہ عرض کر دیئے سویر بان کے سوالی یہ عرض کر دیئے حضور زلف عطا کی روشنی خدائے چوندہ جہاں تے نبی نبی ہوئے خدائے چوندہ جہاں تے نبی نبی ہوئے تائید کر یا نہ کر تو یہ جھوٹ سجینا تائید کر یا نہ کر تو یہ جھوٹ سجینا علی دی نظر قرابل نہ کوئی ولی ہوئے خدائے چوندہ جہاں تے نبی نبی ہوئے خدائے چوندہ جہاں تے نبی نبی اس شیر تے سارے سبحان اللہ ضرور کہنے گے گھر دا گھر بھی لٹاوے تے سر بھی وار دیوے گھر دا گھر بھی لٹاوے تے سر بھی وار دیوے حسین ور کا جہاں تے کیڑا سکھی گوے
چوندا جہاں تے نبی لبی ہوئے خدا چوندا جہاں تے نبی لبی ہوئے حسین و حسن دی ماں دی شان کون دسے حسین و حسن دی ماں دی شان کون دسے جو مصطفیٰ دی ہسی گو دی وچ پلی گوے خدا چوندا جہاں تے نبی لبی آخری شعر ہے اور اب مقطع ہے اور یہ بڑی پیاری دعا ہے سارے منگ لو میری تمنا کیوں ہے او دعا ہے میری تمنا کیوں ہے او دعا ہے میری قدم لبید ہومن ساوی آخری گوے خدا چوندا جہاں تے نبی لبی ہوئے نبی چوندے جہاں تے علی علی ہوئے خدا چوندا جہاں تے نبی لبی ہوئے اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تبارک و تعالی جل جلالہ و من والہ دی حمد و ثنا حضور پاک صاحب الاولاق تاجدار مدینہ سرور قلب و سینہ احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی ذات مقدست لا تعداد درود و اسلام دا نظرانہ پیش کرنے تو بعد محترم حاضرین اج دی یہ محفل پاک بسلسلہ میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اور بسلسلہ شہزاد احمد صاحب دی شادی خانہ آبادی اس دی تقریب سعید اور اس دی خوشی دی اندر انہوں نے اپنے گھر دے اندر اپنے آقا دا میلاد منایا اور میں انہوں نے خراج تحسین پیش کرنا کہ اس موقع دے ہوتے اپنے سونے نبی دا ذکر کر کے انہوں نے اپنے مصطفیٰ کریم دی غلامی دا ثبوت دیتا ہے کہ میرے دل عشق مصطفیٰ ہے کہ ویلا خوشی دا آئے تا میں اپنے نبی نو یاد کرو ویلا دکھ دا آئے تا میں اپنے نبی نو یاد کرو تو لاجپال کریم نبی اور سونے خدا دے سونے ذکر تو اپنے اس پروگرام نو انہوں نے آغاز پروگرام نہ کیتا ہے اللہ تعالیٰ اپنے حبیب صدقہ انہوں نے گھر دے اندر برکتاں دا نزول فرمائے اور مال دے اندر رزق دے اندر برکتاں عطا فرمائے وہ چاندے کے لمحے جڑے حضور دے ذکر پاک دے نے میں حضور دے حسن پاک دی گل کرنا چاہوں گا کہ سونے مصطفیٰ نو رب سونے نے کیڑا سونا بنا کے بھیجے ہے دنیا تے بڑے بڑے حسین تے جمیل آئے نہیں پر انج دا سونا حسن والا کوئی نہیں آیا جنہوں رب نے اپنے محبوب دی مرضی نال بنایا ہوئے یار تو پچھ کے بنایا ہے اس سونے کریم نو رب کائنات نے اپنے یار نو والضحیٰ دا سونا چہرہ عطا فرمایا ہے تے واللیل دیاں سونیاں زلفاں عطا فرمایا والضحیٰ دا چہرہ تے واللیل دیاں زلفاں بنان والا خدا ہے تے بنایا مصطفیٰ نو ہے تے بنایا سونے دی مرضی دے نالے تے میں نے دسو جنہوں پچھ
سوچ کے رب نے بنایا ہوئے تے سونی دے رضا تے بنایا ہے وہ سونا گیڑا ہی جمال والا ہوئے گا تے سونا گیڑا ہی حسن والا ہوئے گا اس لیے جیویں حضور نو ویکھ لیا حضور دا غلام بن گیا آقا دا غلام بن گیا اس لیے میرے دوستو انبیاء و مرسلین بھی یہی دعا کر دینے کے سونے اے یا اللہ رب العالمین سنو اپنے محبوب دا امتی بنا دے اور امام الانبیاء مدنی تاجدار سارے نبیوں دی سرداری دا تاج لے کے آئے تے ختم نبوت دا تاج لے کے آئے اساں فخر نال کہنے ہیں کہ رب نے سنو اپنے سونے یار دا امتی بنایا ہے ساڑے دل عشق مصطفیٰ دی شمع روشن کیتی ہے زبان تے کلمہ طیبہ جاری فرمایا ہے میرے دوستو بڑی خوش نصیبی دی بات ہے دنیا سمجھ دیئے کہ دولت بڑی بات ہے مال بڑی بات ہے اپنی جگہ تے دولت تے مال بھی ٹھیک ہے لیکن جن عشق مصطفیٰ دی دولت مل گئی ہے جن محبت مصطفیٰ دی لازوال دولت ملی ہے وہ سمجھے میں دنیا دا خوش بخت انسانا سارے تو خوش قسمت انسانا کہ میرے دل چ نبی مصطفیٰ دا پیار ہے اور دل چ ادب مصطفیٰ ہے یہ سب تو بڑی دولت رب نے سانو عطا فرمائی ہے یہی سب تو بڑی دولت ہے ویکھو نا جدو دنیا تو بندہ دی جان نکل دیئے تو دنیا تو بندہ چلا جاندہ ہے پھر دسو بھی کون کام آئے گا قبر چ یار بیلی کم آن گے قبر چ کیا رشتہ دار کم آن گے عزیز کم آن گے ادو قبر چ آمنہ دے لال نے تشریف لے ہونی ہے زہرا دا بابا تشریف لے ہون گے ایتے یار بیلی سارے آندن میں بھی تیرا یار ہاں میں بھی تیرے پیار کرنا لاما میں تیرے تے فلان جان دے دیں گا فلان چیز قربان لیکن میرے دوستو اس ویلے کوئی بیلی نہیں ہوئے گا اس ویلے سونے مصطفیٰ نے ہی پیار کرنا ہے تے سونے مصطفیٰ نے ہی مدد بھی کرنی ہے اس واسطے مال و دولت اللہ دے وے بہت بڑی نعمت ہے اللہ سارے نو دے وے تھوڑے مال اچھ اللہ برکتاں عطا کرے پر رب جے مال دے وے تے سونے دینا تو خرچ کریا کر اے زبان رب نے اپنے سونے یار دے ذکر واسطے عطا کیتی ہے اکھاں سونے دے دیدار واسطے عطا کیتی ہیں دل سونے دی یاد واسطے عطا فرمایا تے وہ کیسا مکان ہے ایک بطور نصیحت بات کرنا حضرات میرے کریم نبی نے فرمایا کہ جڑا ویران گھر ہو جاندہ نا ویران گھر اس دے اندر پھر شیاطین بسیرہ کر لیندے آسیب دا سایہ ہو جاندہ جی اتھے بسیرہ ہو جاندہ تے ویران گھر دے اندر کوئی بندہ رہندہ نہیں وہ ویران جو ہو جاندہ ہے فرمایا جس دل دے اندر قرآن نہیں وہ بھی ویران گھر دی طرح ہے قرآن دی کم از کم ایک آیت اپنے دل لے یاد کرو اِنَّا عَطَيْنَكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ قرآن پاک دی سب تو چھوٹی صورت کم از کم ہر مسلمان تے ہر مسلمان دے بچے نو اے صورت یاد ہونی چاہی دیئے کیونکہ جس دل اندر قرآن ہوئے او تے رب رحمان دیاں رحمتہ ہوں دیاں نہیں تے اپنے دلوں نو ویران نہ بڑھاؤ تے اپنے گھران دے اندر بھی قرآن پاک دی تلاوت کریا کرو تے اس طرح سونے مصطفیٰ دا ذکر بھی کریا کرو تے او ویلا بھی یاد کرو جدو اے جان نکل جانی ہے تے لوگاں نے ساڑے تن تو کپڑے بھی اتار لینے تے سارا کچھ اتار کے تے جدو قبر کفن پہنا کے دفن کرنگے تے اساں سارے دنیا والیاں تو جدا ہو کے جدو قبر جانا ہے وہ تو سارے نے واپس آ جانا ہے وہ تو نکیرے نہ ہونگے تے سامنے مصطفیٰ تشریف لے ہوں تے جڑا حضور دا ملاد کرنے والا ہے حضور دا ذکر کرنے والا ہے حضور نو ویک کی کہے گا فرشتے ہو کیڑے سوال کر دے ہوئے تے مدینے دے تاجدار تشریف لیا ہے نہیں کملی والے امام الانبیاء آگے نے حضرات او دو میرے آقا دا غلام ہی کہے گا اے دنیا والے ہو میں کملی والے دا ذکر کرنے والا سا تے سونے دیا محفلاں سجانا لا میں تے ہر ویلے ہی پڑھدا سا والدوحا واللیل اذا سجا اے سونے ودوحا دے سونے چہرے والے آتے واللیل دیا سنوا والے اے واللیل دیا ظلفوں اے حامیل دیا سونے کنڈنا والے آیا آقا سونے میں تے انتظار پہ کردہ سا کدوں قبر جاواں تے آقا تشریف لے آن تے سونے کملی والے آ جان گے تے امام الانبیاء دا غلام دو عرض کرے گا سونے میں دنیا تے تیریاں لاتا پڑھدا رہا ہوں تے تیرا ہی ذکر کردا رہا ہوں تے فرشتے بھی کہن گے سونے یہ تے تیرا غلام ہے
تے کملی والے دے غلام دی قبر وچ چمک پینی تے قبر جنت دا باغ بن جانا ہے جے چاہنے تے سونے مصطفیٰ کریم دا ذکر ہووے تے لباں تے کملی والے دیاں نعتاں ہون تے قبر روشن ہو جاوے پھر حضور دا ذکر کریا کرو تے حضور دیاں نعتاں پڑھیا کرو تے یہی کہیا کرو سرکار کی محفل کو سرکار سجاتے ہیں سرکار کی محفل کو سرکار سجاتے ہیں آتے ہیں وہی دل کو بلاتے ہیں آتے ہیں وہی دل کو سرکار ایک دن حضرات ہویا کی ودوہا واللیل سجا اذا سجا دیا سونیاں عظمتوں والا تے سونیاں شانہ والے آقا تشریف فرمانے تے میرے کریم نبی دا غلام بیٹھائی لجپال کریم نبی دا دریائے رحمت جوش چایا تے میرے آقا نے فرمایا اے عبداللہ کیا تیری شادی نہیں ہوئی عرض کی دی سونیاں نہیں ہوئی رنگ دا کالا ہوں تے سونیاں غریباں پھلا میں نو کون رشتہ دے گا تے میرا کم خار نبی تے نبیاں دا سردار نوے آقا مسکرا پہ فرمایا غلام ذرا نیڑے آنا تے آقا دے غلام قریب ہوئے فرمایا جا فلاں بندے دے دروازے تے چلا جا کے انہوں پیغام دے دے کہ میں نو آقا نے بھیجی آئے تے کملی والے نے بھیجی آئے اپنی بیٹی دا رشتہ میرے نال کر دے سونیا میں چلا تے ضرور جانا پر سونیا میں غریباں سونیا میں پیغام لے کے جانا پتہ نہیں او مالک راضی ہوئے کہ نہ ہوئے میرے آقا دے غلاموں میری سرکار نے فرمایا جاتے سہی یہ خرامہ خرامہ چل دے میرے آقا دے غلام دھیرے دھیرے چل دے دے دروازے تے گئے نے تے دستک دیتی ہے مالک مکان باہر نکلے کہنے لگے میں آپ نہیں آیا میں نو مدینے والے نے گھلے آئے اے سجنا کیویں آیا ہے عرض کیتی سونے نے گھلے آئے فرمایا اپنی بیٹی دا یقد میرے نال کر لے وہ جدو مالک مکان نے سنے آئے حیران ہوئے تے پریشان ہو گئے سوچی پہ گئے کہندے نے میری دھی بڑی گناہ والی ہے تے بڑی جناب عقلاں والی ہے تے اے بندے دا رنگ بھی کالا ہے تے ہے بھی غریب ہے کوئی رشتہ جڑدا نہیں سوچی پیا تے کہنے لگا تو چالت میں آلاواں ادھروں بیٹی دروازے دنال سن دی پیسی تے آگے کہنے لگے بابا کیوں جیاں گلاں پہ کر دے ہو تو انہوں میں دا پیائیں میں بھیجن والے لو میں دی کی کہنے لگی ارے بابا تو اس کے رنگ کالے کو نہ دیکھ میں کہتی ہوں ارے بابا تو اس کے رنگ کالے کو نہ دیکھ میں کہتی ہوں تو اس کے بھیجنے والے کو دیکھ میں تو کہتی ہوں تو اس کے بھیجنے والے کو دیکھ کہنے لگی بابا تو انہوں نہ ویکھ ویکھ انہوں گھلن والا کونی اللہ دے سنے یار نے بھیجی آئے میں تے قسمت والی ہوں جدا رشتہ نبیاں دا سردار کردہ پی آئے تے بیٹی کہنے لگی بابا دیر نہ کری جلدی ہاں کہہ دے متا خدا ناراض نہ ہو جاوی متا خدا ناراض نہ ہو جاوی بیٹی کہنے لگی بابا میں نے مانا کہ رنگ کالا حسن میں بھی ایمان
ماند ہے میں تو کہتی ہوں کہ رنگ کالا حسن میں بھی ماند ہے میں نے مانا کہ رنگ کالا حسن میں بھی ماند ہے ارے اس کو بھیجنے والا تو 14ویں کا چاند ہے اس کو بھیجنے والا تو 14ویں کا چاند ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حضرت وقار جدو بیٹی گل بھی کر دیئے تے بابے نو کہہ رہی ہیں تے روح گزری میرے کریم مرشدی حضرت سلطان العارفین سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ بھی اپنے سونے کریم نبی دے حسن و جمال دا ذکر پہ کرنے لیں تے سونے دے ودعا چہرے دا ذکر کیتا ہے تے سونے دے جمال دا ذکر کیتا ہے تے نالے دسیائے لوگو اللہ نے تونوں اپنا حبیب جو عطا فرمایا ہے تے سونا کی بولے آگے نے بے بسم اللہ اسی میں اللہ دا ایوی گنا بہارا نال شفایت سرور عالم اے چھٹی سی عالم سہارا حد بے حدی درود نبی دے جیدائیڈ پسارا تے میرا مرشد باہو جنوں ملیا نبی سہارا گل حضرات وقار دین کی دیئے بابا سوچی نہ پاؤ جلدی نہ لہاں کر دے اگر کملی والا ناراض ہو گیا تے سونا رب بھی ناراض ہو جانا میں تے نصیبہ والیاں وہ جدہ رشتہ نبیان دا سردار پیا کر رہے میں قربان جاما بدوہا دے چہرے والے واللیلیاں ظلف والے میرے آقا نے کیویں غریباں نو سینے نال لایا ہے تے کیویں پھر منن والے نے میرے آقا نو منیا ہے تے کیویں سرکار دا ذکر کر دے گئے نہیں حضرت وقار قربان جاواں میرے غنا لجپال نبی دے غلام دا نا حضرت ابو لباب آئے جدوں حضرت وقار جنگ خندق دا ویلا آیا تے یہودیاں قبیلیاں نے حضرات میرے نبی نال دغا کیتا غداری کیتی تے کملی والے نے انہاں دی سزا مقرر فرمائی انہاں نو قید کیتا حضرات جدوں قید ہو گئے نے تے آکے حضرت وقار انہاں بندہ بھیجیا تے شرطاں میرے نبی دے سامنے رکھن لگ پئے میرے کریم نبی نے فرمایا تھانو انہاں شرطاں تے معافی مل سکدی ہے یا تے میرا کلمہ پڑھ لو یا اپنے سارے جتنے بھی تھوڑے قبیلے نے ساڑھے منن والے بن جاؤ تے انہاں دے غلام حضرت وقار سردار قاب بن اسد ساری یہودیاں قبیلیاں نو کہنے لگا یا تے تھانو نبی دا کلمہ پڑھنا پینا یا اپنے بیوی بچیاں نو سارے نو قتل کرو تے سی جنگل تیار ہو جانے انہاں کیا جدو بیوی بچے نہ رہے پھر سانو جیز لی کیڑی لوڑ ہے پھر زندگی کی میں گزاراں گے تے انہیں سارے اسی نبی دا کلمہ بھی نہیں پڑھ سکتے پھر کہنے لگا پھر ایک ہی حل لے ایک نبی دا غلام جیدہ نا سعد بن معاذ انہوں نے بلایا جاوے تو یا انہوں دے جڑا
حکم دے دین فیصلہ کر دین پھر او فیصلہ مننا پینا ہے تے میرے نبی دا غلام حضرت ابو لبابہ ہے میرے کریم نبی نے فرمایا تو جا یہودی قبیلیاں وال انہاں نوں دس دے وہ اسی سعد بن معاذ نوں گھلنے ہاں جڑا او فیصلہ کر دے ون تھانوں مننا پینا ہے حضرت ابو لبابہ گئے تے گل کرن لگے بھئی تے گل کردیاں جناب اشارہ دیتا کہ سعد بن معاذ تے تھانوں قتل کرنے دا فیصلہ دینا ہے جدوں اس طرح اشارہ کیتا پھر دل نے خیال آیا میں تے خیانت کر بیٹھا ہوں اپنے نبی تے نبی دے سونے خدا دے نال خیانت ہو گئی ہے وہ تو واپس مڑے تے دل ندامت تے پریشانی ہے ہن کیتا کہ یہ سونے کملی والے کول نہیں آئے اپنے آپ نو مسجد نبوی دے ستون نال بنا لیا ہے رسیاں نال قید کرایا فرماون لگے جدوں تک رب راضی نہیں ہوے گا میں کملی والے دے سامنے نہیں جاواں گا حضرت وقار 2 ہفتے گزر گئے میرا کریم نبی لجپال پوچھ دے نے ابو لبابہ کی ہویا تے ابو لبابہ نے نہ کھانا نہ پینا حضرت وقار دوویں چیزاں چھڑ دتیاں نہیں عرض کر دے نے سونا جدو راضی ہویا ادو میں سونے دے سامنے جاواں گا اے ہے میرے نبی دے غلاماں دا کردار دل خیال کردے نے مینوں نبی نے امین بنا کے گھلیا سی میں رستے دے اندر خیانت کر بیٹھا ہوں میرے نال میرا کملی والا ناراض ہو گیا ہے تے سونے کملی والے بھی فرمایا جدو تک اللہ نے قرآن نازل نہ فرمایا تے رب نے دی توبہ قبول نہ کیتی میں بھی اینو آزاد نہیں کرنا تے اے دے نال راضی نہیں ہونا حضرت وقار ہفتے گزر گئے ابو لبابہ دن رات رو رہے نہیں توبہ پہ کر دینے اللہ تنو واسطہ ہی نبی دے نالین دا تے سونے دیاں ظلفاں دا نبی دے غلام نو معاف فرما دے تے ہویا کہ حضرات ایک دن پھر میرے رب نو بھی رحم آ گیا تے میرے رب دا کرم ہو گیا رب سونے نے قرآن نازل فرما چھڑیا کہو نا سبحان اللہ جنہ دلاں وچ او عشق سمایا تے رونا کمے انہاں گا اٹھ دے رو دے باندے رو دے ٹرے دے رو دے باندے رو دے ٹرے دے راواں ادھر اللہ نے قرآن نازل فرمایا تے سونے نبی کریم آگئے فرمایا لبابہ کو آزاد کیتا جاوے تے حضرت ابو لبابہ آزاد ہو گئے عرض کر دینے سونے میں اپنا باغ بیچ کے سارا صدقہ کرنا ہوں رب نے میں نے خوشی دا موقع عطا فرمایا ہے کملی والے نے فرمایا سارا نہ دیویں تریجا حصہ دے دے معلوم ہویا جدوں بھی خوشی دا موقع آیا ہوئے وہ تو اللہ دی بارگاہ سجدہ شکر ادا کریے کہ اللہ سونے دی رات خرچ کرنا چاہیے جی میں کریم نبی دے غلاموں نے خرچ کیتا ہے آج انہوں دی سنت شہزاد آمد سے اندے بھائی ادا پہ کر دے رہے خوشی دا موقع آیا ہے اللہ تی اللہ دے سونے یار دا ذکر کروا رہے ہیں تی اللہ دی رات خرچ کر کے کئی کہہ رہے ہیں میرے سونے من موڑے میرے سونے من موڑے میرا تل بدل تیری واسطے میری سوچ وچ تیرے تذکرے میری سوچ وچ تیرے تذکرے میرا غریب سخ تیری واسطے میرے سونیاں من موڑیاں میرا تن بدل تیری واسطے میری سوچ وچ تیرے تذکرے میرا غریب سخ
تیری واسطے میرے سونے عرض کر رہے ہیں کہ عشق مصطفیٰ دی دولت بڑی عالی شان دولت ہے اور بڑی انمول دولت ہے، اور حضرت وقار جنہاں نصیب ہو گئی ہے اور دنیا دے خوش بخت ترین انسان نہیں اور خوش قسمت انسان نہیں جنہاں دے دلیں رب کائنات نے اپنے محبوب دی محبت عطا فرما چھڑی ہے۔ ذکر مصطفیٰ ہے اور اس دی صدارت میاں محمد اصغر صاحب آپ فرما رہے ہیں، قبلہ پیر سید تنویر ادرشاہ صاحب تشریف فرمانے، اور سادات ہوئے علماء ہوں تے آقا دے غلام ہوں ذکر مصطفیٰ ہوئے تے پھر ہور کی چاہی دائے گھر دے ذکر مصطفیٰ ہوئے تے رب دیاں رحمتہ ہوں دیا نہیں۔ اور اس کے مصطفیٰ کنوں ملے ہے؟ حضرت خبیب رضی اللہ عنہ دی بات کرنے ہیں کیونکہ سردی یہ تے پھر بات دا اختتام کر دینے ہیں۔ حضرت خبیب میرے نبی کریم دے غلام نے، چونکہ بچے نوجوان بیٹھے ہو میں سستے اس کے مصطفیٰ دی گل کر رہے ہیں کہ دنیا دے عشق چھڑو تے عشق مصطفیٰ دی شمع نو اپنے دل لے جلا لو جی۔ اے سب تو بڑی دولت ہے اور ایک ایسی دولت ہے جڑی دنیا تے بھی استاں دے گی تے قبر نو بھی شاد و آباد کر دے گی تے آخرت دے بھی استاں دے تاج پہنا دے گی۔ اس دولت دا نام ہے محبت مصطفیٰ، ادب مصطفیٰ اور غلامی مصطفیٰ۔ یہ وہ چیزیں حضرت وقار جنہوں لب گئی ہے وہ دنیا دے تاجدار بن گئے۔ حضرت خبیب رضی اللہ تعالیٰ نے مکہ والے نے گرفتار کر لیا، مکہ دے مشرکین نے جدو گرفتار کیتا تے روزانہ آکے نیزیاں دے کچوکے دین تے مارن تے تانے دین کہ ہن تھوڑا دل کردہ ہونا ہے خبیب کہ کملی والے میری جاتے ہوں تے میں تے آزاد ہو جاواں تے حضرت خبیب فرماندے سن پاگلو اے تے ایک جانے ہزار بھی ہون تے نبی تے قدمہ تو قربان نہیں۔ اے حضرت خبیب حضور دے صحابہ دا عشق ہے نا، آپ فرماندے سن تسی تے ایک کہندے ہو کہ میں میری جگہ تے حضور ہون تے میں کہہ رہا ہاں کہ حضور دے پیر مبارک دے اندر نالین دے اندر کانٹا بھی لگ جائے تے میں نو او بھی گوارا نہیں، ایک جانے ہزار بھی ہون حضور دے قدمہ تو قربان۔ کون سبحان اللہ۔ اعلیٰ حضرت بولے مجدد دین و ملت احمد رضا خان بولے فرمایا کروں تیرے نام پہ جان فدا، کروں تیرے نام پہ جان فدا، نہ بس یہ کہ جان تو جانا فدا، دو جہاں سے بھی نہیں جی بھرا، کروں کیا کروڑوں جہان ہی، کروں تیرے نام پہ جان فدا، کروں تیرے نام پہ جان فدا۔ آؤن علا حضرت احمد رضا خان کون نہیں لوکیا کے کہن لگے اے احمد رضا ان لوکاں دے قصیدے پڑھیا کر تے لوکاں دیاں تعریفاں کریا کر تے اعلیٰ حضرت آل سنت غیور امام غیرت والا امام کہن لگا او ظالموں میں تے نبی دے ٹکڑے کھانا ماں تے تعریفاں بھی نبی دیاں ہی کراں گا تے نعتاں بھی نبی دیاں ہی پڑھاں گا تے قصیدے بھی نبی دے ہی لکھاں گا کیونکہ میرے گلے دے اندر نبی دے غلامی دا توق ہے تے میں حضور دا نو کرواں فرمان لگے کروں مدح آلِ دول رضا، پڑے اسی بلا میں میری بلا، میں گدا ہوں اپنے کریم کا، میں گدا ہوں اپنے کریم کا، میرا دین پارا انان ہی، کروں مدح آل دول رضا، پڑے اسی بلا میں میری بلا، مل کے کہہ لو میں گدا ہوں اپنے کریم کا، میں گدا
ہوں اپنے کریم کا میرا دین پارا اینا نہیں کروں مد آیالے دول رضا کہ حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ مکے والے لے کے جا رہے ہیں تے سولی دین لگے نے تے جدو لے کے جا رہے ہیں تے مکہ والے کہہ رہے ہیں خبیب آج بھی نبی دا دامن چھڑ دے آج بھی ساڑھے والا جاؤ تے تینو آزادی مل جائے گی تے زندگی بھی مل جائے گی تے اسیشاں تے راتاں مل جان گیاں تے تینو بڑا کچھ ملے گا خبیب ساڑھے والا جا تے حضرت خبیب نبی دا عاشق ہے کہنے لگا یو مکے والیوں مینوں وہ زندگی نہیں چاہی دی جڑی تیری زندگی دی اندر غلامی مصطفیٰ نہ ہوئے مینوں وہ دولت نہیں چاہی دی جڑی نبی دی غلامی تو ہٹ کے مل جاوے ایک جان کیے جنیاں بھی رب دیندہ جاوے میں نبی دے قدمہ تو قربان کردہ جاواں گا تے میں سونے دے نہ لین تو قربان کر دے گا تے مکے والے حیران نے کہہ رہے نے خبیب تیرا کیوں جا جسم میں تو زندگی نالو زیادہ موت نال پیار کرنے والا ہے آج ساڑھے والا آ جاؤ تے نبی دے غلام دا کوئی جواب ہے کہ جدوں تک میں نبی دے قدمہ تو قربان نہ ہو جاواں تے میں اپنی جان قربان نہ کر دے واں میرا ایمان کیویں کامل ہو سکدا ہے حضرت خبیب نو سولی والے لے گئے تے جدوں سولی تے چڑھان لگے نے تے عتبہ شیبہ تے ابو جہل قریب آ کے کہنے لگے ہن وی ویلئی آ جا ساڈے والا موت تیرے درمیان تھوڑا جہا فاصلہ رہ گیا ہے تے سنو میرے آقا دے غلام حضرت خبیب کہنے لگے ہو کنوں موت تو ڈرا رہے ہو آقا دے غلام موت کلوں نہیں ڈر دے بلکہ ہنس کے موت نو سینے لان والے ہوں لے لیں میں جان نبی دے قدمہ تو قربان کر رہے ہوں ایک جان کیے جنیاں بھی اون گیاں میں سونے دے نا تو قربان کر دے گا کیونکہ سونے دے نہ لین دا صدقی تے رب نے زندگی عطا فرمائی ہے تے سارا کچھ نبی دے قدمہ دی وجہ تو تے ملے آئے کہ جدو سولی تے چڑھائے گئے لیں وہ دو مدینے والا میرے نبی دے غلام نے منہ کر لے آئے میرے قریب نبی دے غلام نے مدینے وال منہ کیتا تے سونے نو سور کے کہہ رہے لیں سونیا تیرا غلام سولی تے چڑھ رہا ہے تے سونیا آخری سلام اپنے غلام دا قبول فرما لوے آرے تے کی کہہ رہے کرم کی ایک نظر پر خدا را یا رسول اللہ کرم کی ایک نظری مجھ پر خدا را یا رسول اللہ میں تمہارا رسول اللہ مل کے کلو حضرات قبول دیاں گھڑیاں نے تے محفل بیٹھے ہو تو پیار نال دعا مانگ لو کرم کی ایک نظری پر خدا را یا رسول اللہ میں تمہارا خبر لینا پور میں نوحے شبیر ہے جلدی خبر لینا بڑی مشکل میں ہے تم کو پکارا یا رسول اللہ
بڑی مشکل میں ہے تم کو پکارا یا رسول اللہ کرم کی ایک نظری مجھے پر خدا را یا رسول اللہ میرے آقا نے غلام دا سلام گیا تے کملی والے نے سلام دا جواب دیتا ہے فرما رہے ہیں وعلیکم السلام یا خبیب اے خبیب تیرا سلام آیا ہے تے کملی والے دا جواب دے رہے ہیں معلوم ہویا کملی والے دی بارگاہ سلام بھیجیے تے کملی والا سلام دا جواب عطا فرما دے رہے ہیں تے سونا کملی والا کرم فرما دے رہے اسی او آقا دے غلام جڑے نبیاں دے سردار تے امت دے غمخار اس لیے سنو فکر ہے کہ اسی حضور دے غلام اللہ تعالیٰ اس گھر نو آباد رکھے تے اپنے مرشد کریم دا شیر پڑھ کے تے اس تو بعد انشاءاللہ سلام سلطان العارفین سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ اور کمال آپ نے فرمایا ہے توجہ ہے حضرات آپ کی فرما رہے ہیں نالک سنگی سنگی لاجنا کھاواں دے بچے کدی ہنس نہیں بھاویں موتیاں چوگ چگائیں تربوز نہیں ہوتے ہمیں توڑ مکیلے جہائیں کوڑے مٹھے نہیں ہوتے باؤ ہمیں سے اس محفل پاک درجہ قبولیت عطا فرمائے انہاں دے گھر تے اللہ سونا کرم فرمائے انہاں سارے بھائیاں نوں اللہ تعالیٰ عزتاں عطا کرے اتفاق عطا کرے پورے خاندان تے اللہ رحمت فرمائے محبت نال سارے حضرات کھڑے ہو جو اسلام دا نذرانہ حضور دی بارگاہ وچ پیش کر مصطفیٰ